ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمد عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا
وقال النبي صلى الله عليه وسلم لو أنكم توكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تغدو خماصا وتروح بطانا. صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم. یا رب تیرے کرم کا در فیض باز ہے، بندے کو ناز ہے کہ تو بندہ نواز ہے. بیچارگی کے وقت کا تو ہی، بس تو ہی چارہ ساز ہے. بندہ نیاز مند ہے پر تو بے نیاز ہے. اللہم صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے، درود و سلام آقا کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ آواز نہیں آئی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وصحبہ وسلم واسطے، ذی وقار معزز دوستو بزرگو بھائیو، اور جتھو تک مجھ نہ چیز دی ادنا جے طالب علم دی اے قرآن و سنت والی بات پہنچ رہی ہے، دعا ہے کہ اللہ مالک الملک صرف اور صرف اپنے راضی ہو جانے واسطے، اپنی خوشنودی واسطے، اپنی رضا رحمت واسطے ساڈا سارے احباب دا اللہ دے گھر دے اندر اکٹھیاں ہونا اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. پیارے بھائیو، جو قرآن و سنت دیاں باتاں سنیے سنائیے اے دیتے اللہ اپنا عقیدہ اپنا عمل بنانے دی توفیق عطا فرمائے. پچھلے خطبے دی مناسبت دے نال گزشتہ سے پیوستہ جو بات ہے اسے بات نو اگے چلاندیا ہویا میں صرف پچھلے جمعے دی بات صرف ایک لائن دی اندر کرانگا کہ اللہ اتنے بڑے خزانیاں دا مالک ہے، اللہ اتنے بڑے خزانیاں دا مالک ہے، بس اسے دے کولوں ہی رزق طلب کرنا چاہیے. اج میں انشاءاللہ پچھلے جمعے دے اندر وعدہ کیتا تسا احباب دے نال، اج میں رزق دے اندر برکت دے 15 اسباب بیان کراں گا جدے نال رزق دے اندر برکت پیدا ہوندی ہے. حالانکہ بہت ساریاں لمبیاں چوڑیاں باتاں ایک ایک سبب دے اتے ایک ایک خطبہ بیان ہو سکتا ہے، انشاءاللہ میں اس مختصر جے وقت دے اندر میں بات نو کلوز کراں گا. دعا کریے کہ اللہ صحیح صحیح بیان کرنے دی
اور انو سن سنا کر کے دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیو، سب تو پہلی بات جڑی رزق دے اندر برکت دا سبب بن دیئے، اللہ دا قرآن پڑھئے، اگے بات چلائیے۔ اللہ تعالی نے فرمایا، من عمل صالحا من ذکر او انثى، جو شخص نیک عمل کرے، اچھا کام کرے، مرد ہووے یا عورت ہووے، شرط اے ہے کہ او ایماندار ہونا چاہیے، مومن ہونا چاہیے۔ اللہ فرماندے نے، او مومن بندے نو، ایمان والے بندے نو، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا، اسی ضرور بھی ضرور او دی معاشرت نو، او دی زندگی نو، او دے دنیاوی معاملات نو بہت اچھا فرما دیاں گے، او نو اچھی زندگی عطا فرماواں گے۔ اللہ تعالی نے فرمایا، پھر اسی او دی اچھی زندگی دے بدلے دے اندر، او دیاں نیکیاں دے بدلے دے اندر، وَلَا نَجْزِيَنَّهُمْ اجرہم بی احسن ما کانو یعملون۔ اللہ نے نون تاکید لیا کر کے، مالک الملک نے نون مسکلہ لیا کر کے، مالک الملک نے تھے فرمایا، ضرور بھی ضرور او دیاں نیکیاں دے بدلے دے اندر، او دے نیک اعمال دی وجہ تو، او دے اچھے عملہ دی وجہ تو، اسی انہوں کل قیامت والے دن میں بہترین بدلہ تا فرماوانگے۔ سب تو پہلا سبب رزق دے اندر برکت پیدا کرنے واسطے، سب تو پہلا سبب نیک اعمال کرنے چاہی دینے نا، جدے بارے دے اندر نیک اعمال ایمان دی شرط دے نال، اگر کافر نیک عمل کرے او دا کوئی فیدہ نہیں، ایمان لیا نا نیک عمل واسطے شرط ہے نا۔ ایمان کنو کیا جاندہ ہے؟ مختصر جی ادی تشریح کر کے اگے بات نو چلائیے۔ ایمان سب تو پہلی بات، بندہ اپنے دل دیاں گہرائیاں دینال اس بات نو تسلیم فرما لوے، بندہ کہے کہ اللہ رب العزت دی ذاتی وحدانیت نا، اللہ دی وحدانیت نو تسلیم کرے، اللہ دی توحید نو، اللہ دی ربوبیت نو، اللہ دی الوہیت نو، اللہ دی توحید اور اسماء و صفات مکمل یقین رکھے، رب دی ذات تے مکمل یقین کرنا پہلی ایمان دی شرط ہے نا۔ دوسری ایمان دی شرط، جتنے بھی انبیاء گزر چکے، جتنے بھی انبیاء آئے، انبیاء اور رسل اللہ دے چنیدہ بندے نے نا، اللہ نے منتخب فرما کر کے دنیا دی ہدایت اور رہنمائی واسطے انہاں نو مبعوث فرمایا۔ دوسری بات، انہاں دی نبوت اور رسالت دے منصب تے فائز، اس بات نو تسلیم کرے، اس بات تے یقین کرے، انہ تے ایمان لے کر کے آوے۔ تیسری بات، ایمان قبول کرنے دی تیسری شرط، اللہ دے فرشتیاں تے یقین رکھے کہ اللہ دے فرشتے اللہ دی روحانی مخلوق نے، اللہ دی نورانی مخلوق نے، اللہ ہو اللہ اللہ، فرشتے ایسی مخلوق نے جڑے اللہ دے احکامات عمل کر دینے، ایک لمحے واسطے بھی اللہ دی نافرمانی نہیں کر دے۔ او مخلوق فرشتیاں تے ایمان لے کر کے آوے۔ اگلی بات، ایمان لیانے دی شرط کہ اللہ دیاں چاروں آسمانی کتاباں، اللہ دے صحیفیاں تے ایمان لے کر کے آوے۔ جو اللہ نے آسمانا تو نازل فرمایا، اس چیز تے ایمان لے کر کے آوے۔ اگلی بات، اے دے تو بعد، اے نہ ساری
ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਇਸ ਦੁਨੀਆਂ ਨੂੰ ਫਾਨੀ ਸਮਝੇ, ਇਸ ਦੁਨੀਆਂ ਨੂੰ ਆਰਜ਼ੀ ਜਹਾਨ ਸਮਝੇ, ਅਸਲ ਜਹਾਨ ਆਖਰਤ ਵਾਲਾ ਜਹਾਨ ਤਸਲੀਮ ਕਰੇ, ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਨੂੰ ਆਪਣਾ ਯਕੀਨ ਔਰ ਇਮਾਨ ਤਸਲੀਮ ਕਰੇ, ਆਪਣੇ ਅਮਲ ਨੂੰ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਵਾਸਤੇ ਮਸ਼ਲੇਰਾ ਬਣਾਉਂਦਾ ਹੋਇਆ ਜਾਵੇ, ਆਪਣੇ ਅਮਾਲ ਨੂੰ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਵਾਸਤੇ ਜ਼ਖੀਰਾ ਬਣਾ ਕਰਕੇ ਚਲਾ ਜਾਵੇ। ਇਹ ਇਮਾਨ ਦੇ 6 ਅਰਕਾਨ ਨੇ ਨਾ, ਇਨ 6 ਅਰਕਾਨਾਂ ਨੂੰ ਤਸਲੀਮ ਕਰਕੇ ਬੰਦਾ ਇਮਾਨ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋ ਜਾਇਆ ਕਰਦਾ ਹੈ ਨਾ। ਫਿਰ ਚੁਨਾਚਾ ਸਿਰਫ ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲ ਤਸਲੀਮ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਬਲਕਿ ਅੱਲਾ ਤੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਦੀ ਇਤਾਤ ਔਰ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ, ਅੱਲਾ ਤੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਦੇ ਅਹਕਾਮਾਤ ਨੂੰ ਤਸਲੀਮ ਕਰਨਾ ਔਰ ਨਾ ਫਰਮਾਨੀ ਤੋਂ ਇਜਤਨਾਬ ਕਰਨਾ ਬਚਨਾ। ਕਿਤਾਬ ਅੱਲਾ ਔਰ ਸੁਨਤ ਰਸੂਲ ਅੱਲਾ ਦਾ ਮੁਤਾਲਿਆ ਕੀਤਾ ਜਾਵੇ, ਫਿਰ ਇਹਨਾਂ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਦੇ ਅੰਦਰ, ਇਸ ਚੀਜ਼ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਬਸਰ ਕੀਤਾ ਜਾਵੇ, ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਇਸ ਚੀਜ਼ ਦਾ ਪਾਬੰਦ ਬਣਾਇਆ ਜਾਵੇ, ਸਾਰੇ ਅਮਾਲ ਨੂੰ ਨੇਕ ਅਮਾਲ ਕੀਤੇ ਜਾਣ। ਫਿਰ ਸਿਰਫ ਨੇਕ ਅਮਾਲ ਹੀ ਸ਼ਰਤ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਅਮਾਲ ਨੂੰ ਨੀਅਤ ਨੂੰ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਖਾਲਿਸ ਕਰ ਲਿਆ ਜਾਵੇ, ਅਮਾਲ ਨੂੰ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਖਾਲਿਸ ਕਰ ਲਿਆ ਜਾਵੇ, ਫਿਰ ਇਹਨਾਂ ਦਾ ਤਰੀਕਾ ਅਮਲ ਕਰਨ ਦਾ ਤਰੀਕਾ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਦੀ ਸੁਨਤ ਨੂੰ ਅਪਣਾਇਆ ਜਾਵੇ, ਆਪ ਦੀ ਸੁਨਤ ਤੇ ਅਮਾਲ ਕੀਤੇ ਜਾਣ। ਇਹ ਬੰਦਾ ਹੈ ਨਾ ਜਿਹੜਾ ਇਮਾਨ ਲੈ ਕਰਕੇ ਆਇਆ, ਅੱਛੇ ਅਮਲ ਕਰਨੇ ਵਾਲਾ। ਇਹਦੇ ਬਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਾ, ਇਹਦੀ ਮੁਆਸ਼ਰਤ ਨੂੰ ਅਸੀਂ ਅੱਛਾ ਫਰਮਾ ਦਿਆਂਗੇ, ਇਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰੁਸਤ ਫਰਮਾ ਦਿਆਂਗੇ, ਇਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਬਰਕਤਾਂ ਹੀ ਬਰਕਤਾਂ। ਹਾਂ, ਦੁਨੀਆਂ ਦਾ ਮਾਲ ਅਗਰਚੇ ਜ਼ਿਆਦਾ ਨਾ ਵੀ ਹੋਏਗਾ, ਲੇਕਿਨ ਇਹਦੇ ਅੰਦਰ ਅਖਲਾਕ ਵਾਲਾ ਮਾਲ ਬੜਾ ਜ਼ਿਆਦਾ ਹੋਏਗਾ, ਇਹਦੇ ਅੰਦਰ ਕਨਾਤ ਵਾਲਾ ਬੇਲਾਲਚੀ ਔਰ ਬੇਹਿਰਸੀਏ ਦੇ ਅੰਦਰ ਹੋਏਗੀ ਨਾ, ਇਹਦੇ ਅੰਦਰ ਲਾਲਚ ਨਹੀਂ ਹੋਏਗੀ, ਇਹਦੇ ਅੰਦਰ ਹਿਰਸ ਨਹੀਂ ਹੋਏਗੀ, ਅੱਲਾ ਤੇ ਯਕੀਨ ਜੋ ਕਰਦਾ ਹੋਏਗਾ ਨਾ। ਪਹਿਲੀ ਬਾਤ, ਅਮਾ ਇਮਾਨ ਔਰ ਅਮਲੇ ਸਾਲੇ ਰਿਜ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਬਰਕਤ ਦਾ ਸਬਬ ਬਣਦਾ ਜੇ ਨਾ। ਦੂਸਰੀ ਬਾਤ ਨੋਟ ਕਰਦੇ ਜਾਓ, ਤਕਵਾ ਇਖਤਿਆਰ ਕਰਨਾ ਅੱਲਾ ਦੇ ਹਜ਼ੂਰ ਰਿਜ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਬਰਕਤ ਦਾ ਸਬਬ ਬਣਦਾ ਜੇ ਨਾ। ਤਕਵਾ ਕਿਹਨੂੰ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ, ਤਕਵਾ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ ਅਲਾਮਾ ਰਾਗਿਬ ਅਸਫਹਾਨੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈ, ਬੜੇ ਜਦੀ ਬੜੇ ਜੈਦ ਉਲਮਾ ਦੇ ਵਿੱਚੋਂ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਸ਼ੁਮਾਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਇਮਾਮ ਅਲਾਮਾ ਰਾਗਿਬ ਅਸਫਹਾਨੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਾ, ਤਕਵੇ ਦੀਆਂ ਸ਼ਰਤਾਂ ਸੁਣਦੇ ਜਾਓ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਬਾਤ, ਤਕਵੇ ਦੇ ਅੰਦਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਨਫਸ ਨੂੰ, ਆਪਣੇ ਜ਼ਮੀਰ ਨੂੰ, ਆਪਣੇ ਅੰਦਰ ਨੂੰ, ਆਪਣੀਆਂ ਖਵਾਹਿਸ਼ਾਂ ਨੂੰ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਬਚਾ ਕਰਕੇ ਰੱਖੇ। ਪਹਿਲੀ ਬਾਤ ਤਕਵੇ ਵਾਲੀ, ਪਹਿਲੀ ਬਾਤ ਕਿ ਬੰਦਾ ਆਪਣੇ ਆਪਣੇ ਨਫਸ ਨੂੰ ਬੰਦਾ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਬਚਾ ਕਰਕੇ ਰੱਖੇ। ਦੂਸਰੀ ਬਾਤ, ਮਮਨੂਆ ਅਫਾਲ ਜੋ ਅੱਲਾ ਤੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਨੇ ਬਾਤਾਂ ਨੂੰ ਮਨਾ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਹੈ ਨਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਛੱਡ ਦੇਵੇ। ਹਾਂ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਛੱਡ ਦੇਵੇ, ਇਹਨੂੰ ਤਕਵਾ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ। ਤੀਸਰੀ ਬਾਤ, ਇਹਦੀ ਤਕਮੀਲ ਵਾਸਤੇ ਬਾਜ ਅਗਰਚੇ ਜਾਇਜ਼ ਉਮੂਰ ਵੀ ਇਹਨੂੰ ਛੱਡਣੇ ਪੈਣ ਤੇ ਛੱਡ ਦੇਵੇ। ਹਾਂ, ਕਿਵੇਂ? ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਹੱਕ ਬਾਤ ਤੇ ਹੁੰਦਾ ਹੋਇਆ ਵੀ ਲੜਾਈ ਝਗੜੇ ਨੂੰ ਖਤਮ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਪਣਾ ਹੱਕ ਛੱਡ ਦੇਵੇ, ਅੱਲਾ ਉਹਦੀ ਮਦਦ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਨਾ, ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਇਸ ਕਰਕੇ ਬਾਜ਼ ਅਗਰ ਜਾਇਜ਼ ਉਮੂਰ ਤਕਵੇ ਦੀ ਤਕਮੀਲ ਵਾਸਤੇ ਛੱਡਣੇ ਪੈਣ ਤੇ ਛੱਡ ਦੇਵੇ, ਮਾਮਲਾਤ ਨੂੰ ਦਰੁਸਤ ਕਰ ਲਵੇ। ਆਖਰੀ ਬਾਤ, ਆਪਣੀ ਖਾਹਿਸ਼ਾਂ ਨੂੰ ਕੰਮ ਕਰ ਦੇਵੇ, ਅੱਲਾ ਤੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਦੇ ਤਾਬੇ ਬਣਾ ਲਵੇ, ਫਿਰ ਤਕਵਾ ਹਾਸਲ ਹੋਏਗਾ ਨਾ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ
اللہ اللہ، اے چار چیزاں دے نال تقوی حاصل ہوئے گا نا۔ تقوی کنوں کیا جاندہ ہے نا، اے دا ترجمہ کی ہے نا، تقوی دا مطلب اللہ دے کولو ڈرنا، اللہ دے کولو پرہیزگاری اختیار کرنا۔ جڑے لوگ تقوی اختیار کر دے نے، اللہ تعالی نے سورہ طلاق دے اندر انہاں لوگاں دے بارے دے اندر فرمایا ہے نا، اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مَخْرَجًا۔ اللہ تعالی دے حضور جڑا بندہ ڈردا ہے، اللہ تعالی او دے واسطے نکلنے دا رستہ بنا دیندے، اللہ او دے واسطے معیشت دے رستے بنا دیندے، کاروبار دیاں راواں صاف آسان فرما دیندے نا۔ اگے فرمایا اس آیت دی تفسیر اگلی آیت دے اندر فرمایا نا، وَيَرْزُقُهُ وَيَرْزُقُهُ، اللہ اس بندے نو اوتھو رزق عطا فرماندے، من حیث لا یحتسب، جتو تک او دا وہم و گمان بھی نہیں ہوندا۔ جدو رب کولو ڈرن لگ پیندا ہے، مٹی نو ہاتھ لگاندا ہے تے اللہ مٹی نو سونا بنا دیندے، اللہ ایویں دیاں صورتاں پیدا فرما دیندے اللہ تے توکل کرنے والے۔ اللہ فرماندے نے نا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُ، اللہ تے جو توکل فرماندے نے اللہ انہاں واسطے کافی ہو جاندا ہے۔ اے دے تو ود کے کیڑا انعام ہو سکدا ہے نا، جی دے واسطے اللہ کافی ہو جاوے۔ اللہ اپنے ڈرنے والے بندیاں واسطے اللہ کافی ہو جایا کر دینے نا۔ اللہ اللہ اللہ، دیکھو نا قرآن پاک دے اندر ویکھیے نا، اللہ تعالی نے تقوی اختیار کرنے والیاں دے نال، ایمان لے کر کے آنے والیاں دے نال کی سلوک فرمائے۔ مالک الملک نے فرمایا، اللہ فرماندے نے لو ان اہل الکتاب آمنوا واتقوا، اگر اہل کتاب ایمان لے کر کے آندے اور میرے کولو تقوی اختیار کر دے۔ کتنیاں گلاں، دو گلاں فرمایا، اگر ایمان لے کر کے آندے میرے کولو تقوی اختیار کر دے۔ اللہ فرماندے نے لکفرنا عنہم سیئاتہم، اللہ فرماندے نے اسی انہاں دیاں برائیاں نو انہاں تو دور فرما دیندے، انہاں دے گناہ نو معاف فرما دیندے۔ والا ادخلناہم، اور اسی انہاں نو داخل فرماندے جنات النعیم، نعمتاں والیاں جنتاں دے اندر اسی انہاں نو داخل فرماندے۔ فرمایا ولو انہم اقاموا التوراۃ والانجیل وما انزل الیہم من ربہم لاکلوا من فوقہم ومن تحت ارجلہم۔ اللہ فرماندے نے اگر تورات نو اٹھانے والے، تورات نو مننے والے، اگر تورات تے پورا ایمان لے کر کے آندے، تورات دیاں گلاں تے پورا ایمان لے آندے، پورا عمل کر دے، اللہ فرماندے نے ما انزل الیہم ربہم، جو انہاں دے رب نے انہاں تے نازل فرمایا سی، اسے بات نو حرف آخر من لیندے، اسے بات نو تسلیم کر لیندے، اپنی مرضیاں نہ کر دے، اپنے مولانا، اپنے حضرت، اپنے راہب، اپنے وڈیرے دی بات نو حرف آخر نہ تسلیم کر دے۔ اللہ فرماندے نے لا اکلوا من فوقہم ومن تحت ارجلہم، اگر ساڈیاں گلاں من دے او کھان دے، اسی انہاں نو آسمان تو وی روزیاں تا فرمان دے اور زمین دے نیچیوں وی انہاں نو رزق دے ڈھیر تا فرمان دے۔ اللہ دے احکامات مننے دے نال، لیکن منہم امت مقتصدہ، مالک الملک نے فرمایا بہت تھوڑے لوگ جڑے ساڈیاں گلاں منتے ہیں نا، بہت تھوڑے لوگ جڑے ساڈے آقا
احکامات نو من دینا زیادہ و کثیر منہم زیادہ انہاں دے وچوں ایسے نے نا جڑے برے عمل کرن لگ پیندے نے اپنی مرضیاں کرن لگ پیندے نے اللہ تے او دے رسول دیاں باتاں نہیں سکھ دے گے ایو جے لوگ اج کل دے دور دے اندر اے تقوی دے نہ ہون دیاں ہی صورتاں نے نا لوگ رشوتاں لیندے پے نے نا لوگ خیانت کردے پے نے نا چوریاں ڈاکے زنا اور قرضے دے کر کے سود وصول کرنا طرح طرح دیاں باتاں اور غلط غلط طریقے رائے جونے جتنیاں برائیاں صرف اللہ دے کولو نہ ڈرنے دی وجہ تو اللہ دا خوف دل دے اندر نہ ہونے دی وجہ تو اگر رب دا خوف دل دے اندر ہوے بندہ کدی گناہ نہیں کردا رب دا خوف دل دے اندر ہوے بندہ کسے دی چیز نو چوری نہیں کردا رب دا خوف دل دے اندر ہوے بندہ ڈاکے نہیں ماردا رب دا خوف دل دے اندر ہوے بندہ رشوتاں دے بازار گرم نہیں کردا اسی طریقے دے نال سرکاری اور پرائیویٹ ملازمین اپنی ایمانداری دے نال دیانتداری دے نال ذمہ داریاں نہیں نبھاندے اے تقوی نہ ہونے دی صورت دے اندر اے مذہبی بیراروی دی وجہ تو لوگ اپنے معاملات اندر غفلت دے شکار نظر آندے نا ہاں برکت وی ایسے کر کے رزق چ اٹھا لی گئی ہے اسی کماندے تے بہت ہاں پہلے ایویں ہوندا سی نا ایک کمان والا ہوندا سی 15 جنے کھان والے ہوندے سن سارے پیٹ بھر کے کھاندے سن 1500 تنخواہ ہوندی سی لیکن اودے چ 500 خرچہ ہوندا سی 1000 بچ جاندا سی اج 1.5 لاکھ روپیہ تنخواہ ہے مگر بچدا کچھ نہیں سارے ہی لگ جاندے نے نا اللہ نے برکت اٹھا لئی ہے ساڈے گندے عملہ دی وجہ تو ایک چھوٹی جی بات بلکہ اگلا پوائنٹ بیان کریے وقت مختصر رہ گیا ہے نا تیسرا سبب بیان کریے کہ تقوی تو بعد تلاوت قرآن پاک بھی رزق دے اندر برکت دا سبب بن دیجے ہاں تیسرا سبب سن دے جاؤ اللہ تعالیٰ نے اپنے قرآن اندر جو ارشاد فرمایا مالک الملک نے فرمایا کتاب انزلناہ مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب مالک الملک نے فرمایا اے بابرکت کتاب جنہ لوگاں تے اسی نازل فرمائیے او اندیاں آیتاں تے غور کر دینے اے دا ترجمہ تفسیر سمجھ دینے اے دے احکامات نو من دینے نا اے دے تو نصیحت حاصل کر دینے فرمایا وَحَذَا کتاب انزلناہو مبارکن فَتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ مالک الملک نے فرمایا اے بابرکت کتاب اسی تہاڈے تے نازل فرمائی یقیناً بہت زیادہ بابرکت ہے اے دے تے عمل کرو مالک الملک نے فرمایا جدو تسی اے دی اتباع کرو گے نا اللہ کولو ڈرن لگ پو گے جدو اللہ کولو ڈرو گے نا اے دی اتباع کر دیا ہویا مالک الملک نے فرمایا لعلکم تر رحمون اسی تو ہاڈے تے رحم کرانگے اسی تو ہاڈے واسطے آسانیاں پیدا فرماوانگے تو ہاڈے مال اندر تو ہاڈے گھر اندر تو ہاڈے کاروبار اندر اسی برکتہ نازل فرماوانگے ایک کتاب دیتا تو اور فرما برداری دینال اگلا پوائنٹ سن دے جائیے اگلا سبب ویکھتے جائیے کہ کیڑا سبب رزق دے اندر برکت پیدا فرماندہ ہے وہ ہے اللہ دا شکر کرنا ہاں اللہ دا شکر کرنا بھی رزق دے اندر برکت دا سبب بند ہے اور اس شکر دیاں کتنیاں صورتاں نے شکر دیاں تین صورتاں نے کتنیاں صورتاں نے تین صورتاں سب تو پہلی صورت بندہ اپنی زبان دے نال اللہ دا شکریہ ادا کرے زبان چو کہے الحمدللہ رب العالمین اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے
اللہ جی ساریاں تعریفاں تیرے واسطے نے، تو جو سارے جہاناں نو پالنے والا ہے نا، مینوں بھی رزق تو عطا فرمایا ہے۔ دوسری قسم شکر دی ہے کہ بندہ نماز پڑھ کے، بندہ رب دی عبادت کر کے رب دا شکر ادا کرتا ہے نا۔ تیسری صورت سن دے جاؤ، بندہ اپنے مال دے وچوں جڑا اللہ نے عطا کیتا ہے اے دے وچوں رب دے رستے اندر خرچ کر کے بندہ رب دا شکر ادا کرتا ہے نا۔ یہ تین صورت آئے نا، میں ایک آیت پڑھ کر کے اپنی بات نو اگے چلاواں گا نا۔ قرآن پاک دے اندر اللہ تعالی نے فرمایا، لقد کان لسبئ فی مسکنہم آیا جنتان عن یمین وشمال کلوا من رزق ربکم۔ قوم سبا دا اللہ نے ذکر فرمایا، قوم سبا نو اللہ نے بہت نوازیا ہویا، اللہ نے بڑیاں برکتاں بڑیاں خیراں بڑیاں بھلائیاں عطا فرمائیاں ہویاں۔ قوم سبا اتنی رب دی شکر ادا کرنے والی، رب دیاں تعریفاں کرنے والی، لیکن اگلی نسل آئی کہن لگی ساڈے تے بابے کملے سن، رب دی راہ اندر خرچ کردے سن، رب دیاں عبادتاں کردے سن، انہاں نو کتھوں عقل دا گھاٹا سی، انہاں نو ایویں دیاں گلاں کرن لگ پئے، رب دیاں نہ شکریاں تے اتر آئے۔ اللہ تعالی نے فرمایا، اے پانی جڑا سی انہاں واسطے رحمت بنا کر کے بھیج دے سا، اے پانی جڑا سی انہاں واسطے ببرکت بنا کر کے بھیج دے سا، اے آیا سلاب دی شکل اختیار کر گیا۔ مالک الملک نے سورہ سبا دے اندر فرمایا، سیل العریم، پانی ایسا آیا سلاب دی ایسی صورت اختیار کی تھی، وبدلناہم بجنتیہم جنتین ذواتی اکل خمط واصل وشیء من سدر قلیل۔ اے جڑے پھل سن، اے جڑیاں انگوریاں سن، اے جڑیاں بہاراں سن، کنڈیاں دے اندر تبدیل ہو گئیاں، اناج مک گیا، گھر بار دے صفائے ہو گئے، تباہیاں پھر گئیاں۔ آؤ آ کر کے اللہ دا شکر کریے، اللہ سانو اتانے والا، اللہ سانو کھلانے والا، اللہ سانو پہنچانے والا، اللہ ہو اللہ اللہ۔ اگلی بات سمجھتے جائیے نا، اگلا سبب کیڑا ہے رزق دے اندر برکت پیدا کرنے والا، وہ ہے اللہ تے توکل کرنا، اللہ تے بھروسہ کرنا، محنت خود کرنا تے توکل رب تے۔ اے نہیں کام کر لیا ہے تے پھر بندہ کہے کہ لو جی ہن میں جناب جی ایویں تے ایویں تے ایویں، جی میں عام گلاں ہوندیاں نے کہ مینوں میری چیز نہیں ملی، مینوں فلاں نہیں ملیا، میرا حق نہیں ملیا، یہ نہیں ہویا، وہ نہیں ہویا، مینوں فلاں ہونا چاہیدا ہے، میرے ذہن دے مطابق یہ ہونا چاہیدا ہے، گل کروا لو، بیٹھ جاؤ، یہ وہ، ایسیاں گلاں ہویا کردیاں نے۔ لیکن اللہ تعالی فرماندے نے، میری ذات تے توکل کرنا۔ حضرت عمر رضی اللہ تعالی نو بیان فرماندے نے نا، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جامع ترمذی دے اندر بات موجود ہے نا، آپ نے فرمایا، لو انکم توکلون علی اللہ حق توکلہ، اگر لوگ اللہ تے توکل کرن لگ پین جویں اللہ تے توکل کرنے دا حق ہے نا، مالک الملک لا رزقکم کما یرزق الطیر، اللہ تعالی انہاں نوں اوویں رزق عطا فرماوے جویں اللہ اپنے پرندیاں نو رزق عطا فرماندا ہے نا۔ تغدو خماساں اتر بتانا، اللہ فرماندے نے صبح صبح پرندے خالی پیٹ نکلدے نے، شام نو اپنے گھونسلیاں دے اندر پیٹ بھر کر کے داخل ہوندے نے نا۔ اللہ انہاں نو اتانے والا، اللہ انہاں نو کھلانے والا، لیکن یقین اپنے رب تے کرنے والے۔ اگلی بات سنیے، رزق دے اندر برکت دا سبب اگلا ویکھ دے جائیے، اللہ تعالی دی طرف دعا کرنا رزق دا سبب بندا ہے نا، رب دے حضور دعا کرنا رزق دا سبب بندا ہے نا۔ چھواں سبب پہ نبی صلی اللہ علیہ وسلم ایک صحابی دے گھر مہمان گئے، آپ نے کھانا تناول فرمایا، آپ تناول فرما کر کے فرمان لگے، اللہم
بارک لهم فيما رزقتهم واغفر لهم وارحمهم. آپ نے ان واسطے برکت دی دعا فرمائی. دعا کرنا, خود بھی دعا کرنا اور کسے واسطے بھی دعا کرنا رزق دے اندر برکت دا سبب بندا اے نا. ستواں پوائنٹ سن دے جاؤ, ستواں سبب برکت دا سن دے جاؤ. ستواں اے ہے کہ اللہ دے رستے دے اندر خرچ کرنا اللہ رزق نو بڑھا دینے دا سبب بنا دیندا اے نا. کیونکہ اللہ دا قرآن بولیا, مالک الملک نے فرمایا وما انفقتم من شیء فہو یخلف, جو کوئی تہاڈے ساریاں دے وچوں, اللہ فرما رہے نے نا, ساڈے بندیاں دے وچوں جو کوئی میرے راستے تے خرچ کردا اے, اللہ فرماندے نے فہو یخلف, اسی او دا دتا ہویا اسی او نو لٹا دینے آ, اونوں واپس دگنا چگنا دس گنا سو گنا کر کے دے دینے نے آنا. اتنا جتنا او دا خلوص ہویا کردا اے نا اتنا نو اسی واپس لٹا دینے آ نا. فرمایا وہو خیر الرازقین. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے نا, صحیح بخاری اور صحیح مسلم دے اندر بات موجود ہے نا, نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر روز دو فرشتے آسمان تو نازل ہوندے نے نا, آ کر کے دعا کردے نے, اللہ جیڑا بندہ تیرے راستے اندر خرچ کردا ہے او دا رزق ودھا دے. دوسرا دعا کردا ہے, اللہ جیڑا شون ہے تیرے راستے دے اندر خرچ نہیں کردا او دا رزق گھٹا دے, اونوں خسارہ پیدا فرما دے, او دے رزق اندر کمی واقعہ فرما دے. اللہ اپنے فرشتیاں دی دعا رد نہیں جے کردا. اگلا پوائنٹ سمجھتے جائیے نا, اٹھویں بات نوٹ کر کے لے جاؤ. رزق دے اندر برکت دا اٹھواں سبب کی ہے نا, وہ یہ ہے رزق حلال واسطے صبح صبح فجر دی نماز پڑھنا, اور فجر دی نماز تو بعد رزق دی تلاش واسطے نکلنا. کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم دے صحابی سخر الغامدی رضی اللہ تعالی نو بیان فرماندے نے نا, کہندے نے میں اللہ دے نبی کولوں سنیا, اللہ دے نبی دعا فرماندے پئے نے نا, اللہم بارک لی امتی فی بکوریا, اللہ میری امت دے صبح دے وقت اندر برکت داخل فرما دے, صبح دے وقت دے اندر برکت نازل فرما دے, صبح دے وقت اندر برکت رکھی گئی ہے نا. حضرت سخر الغامدی اپنا سامان تجارت دا کم کر دے, چھوٹی جی تجارت چھوٹی جی ٹریڈ, حضرت سخر الغامدی رضی اللہ تعالیٰ نو صبح صبح اپنا مال روانہ فرمایا کر دے, فجر دی نماز پڑھ دے, بعد وچ اپنا مال روانہ فرمایا کر دے. ان قریب سخر الغامدی بہت بڑے مالدار بن گئے. سونے نبی دی دعا دے نال اللہ اللہ اللہ. اگلا پوائنٹ سمجھ دے جاؤ, خرید و فروخت دے اندر نویں بات, خرید و فروخت دے اندر سچ تو کم لینا, جھوٹ نہ بولنا. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اللہ تعالی فرماندا ہے نا حدیث قدسی ہے نا, جو جدو دو بندے آپس دے اندر تجارت کردے ہوندے نے نا, جدو تک سچ بولتے رہندے نے نا, انہاں وچ تیسرا انہاں دا اللہ ہویا کردا ہے, اللہ انہاں دا سالس ہویا کردا ہے نا, برکت رہندی ہے. جدو خیانت کرن لگ پین, جھوٹ بولن لگ پین, اللہ چلا جاندا ہے, برکت ختم ہو جاندی ہے نا. اس کر کے لین دین دے معاملات اندر سچ تو کم لینا چاہیدا ہے نا. دسواں پوائنٹ سن دے جائیے نا, دسواں سبب رزق دے اندر برکت دا سن دے جائیے, لالچ تو بچنا, ہرس تو بچنا. برکت دے اندر اضافہ فرماندا ہے نا حضرت حکیم بن حزام رضی اللہ تعالی نو بیان کردا, میں اللہ دے نبی دے کولے ایک دفعہ مال لین واسطے گیا, مال غنیمت آیا, میں مال منگیا, طلب کیتا, اللہ دے نبی نے مینوں عطا فرما دیتا, میں اور طلب کیتا, مینوں نبی پاک نے اور عطا فرمایا, میں اور طلب کیتا, مینوں نبی پاک نے اور عطا فرمایا. آپ نے فرمایا یا حکیم
اے حکیم بن ہزام ان ہذا المال خازرۃ حلوۃ، اے مال نا جڑا مال سر سبز و شاداب ہے بڑا میٹھا ہے دنیا دا مال، بندے نو بڑا ہی بھلا لگدا ہے نا، بڑا دل بہلاندا ہے نا، اور اے مال اپنے نفس دی سخاوت دے نال حاصل کرنا چاہیدا ہے نا، اللہ او دے بندے براؤں دے اندر برکت نازل فرما دیندا ہے، اگر بندہ نفس دی سخاوت نہ کرے لالچ کرن لگ پوے ہرس کرن لگ پوے اللہ اس مال دے وچوں برکت اٹھا لیندا ہے نا، پھر او گل ہو جاندی ہے بندہ کھانا تے کھاندا ہے اکھاں نہیں رجدیاں، اکھاں تے رج جاندیاں نے دل نہیں رجدا، دل تے رج جاندا ہے لیکن اگلے پچھلے مطمئن نہیں ہوندے، ایویں دیاں گلاں ہون لگ پیندیاں نے نا۔ اگلا پوائنٹ سمجھتے جاؤ، گیارہواں پوائنٹ، گیارہواں سبب بر الوالدین اور صلہ رحمی کرنا، والدین دے نال حسن سلوک کرنا اور رشتہ داراں دے نال اچھا سلوک کرنا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انس بن مالک رضی اللہ تعالیٰ نے بیان فرمان دے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جو بندہ اے چاہندا ہے میری عمر بڑھا دیتی جاوے، میرے رزق دے اندر اضافہ کر دیتا جاوے، اونوں چاہیدا اے اپنے والدین دی خدمت کرے تے رشتہ داراں دے نال اچھا سلوک کرے، اللہ دو عملہ دی وجہ تو او دی عمر اندر بھی اضافہ فرما دیں گے، او دی موت نو تاخیر نہ لے کر کے آن گے، اور او دے رزق اندر بھی اضافہ فرما دیں گے نا۔ اللہ اللہ اللہ، اگلی بات بڑی اہم بات جڑی میں بارواں پوائنٹ تہاڈے سامنے گوش گزار کرنا چاہنا نا، وہ توبہ استغفار۔ توبہ ایویں دی نہ ہوے زبان نال توبہ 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 توبہ، ڈھول دی تھاپ تے توبہ توبہ، رقص دے اتے توبہ توبہ، استغفر اللہ نعوذ باللہ، اے دھمال دے اتے توبہ توبہ، اے توبہ نہ ہوے اے توبہ بلکہ تیرے منہ دے اتے مار دتی جائے گی، تیری اس توبہ نو وی گناہ تصور کیتا جائے گا۔ توبہ ایویں دی ہوے، اللہ فرماندے نا حضور نو دے اندر، فقلت استغفروا ربکم انہ کان غفارا۔ اگر قوم نو اپنے نبی نوح علیہ السلام دی بات نو تسلیم کر کے توبہ کر دی، اللہ معاف کرنے والا سی نا، اللہ تعالی یرسل السماء علیکم ادرارا، اللہ انہاں تے آسمان تو مسلہ دھار بارشاں نازل فرماندا، اور اللہ تعالی ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات یجعل لکم انہارا، اللہ تعالی انہاں نو مال وی عطا فرماندا، اللہ انہاں نو بیٹے وی عطا فرماندا، اللہ انہاں نو باغات وی عطا فرماندا، اللہ انہاں نو نہراں وی عطا فرماندا۔ انڈیا اگرچہ ایک بوند بھی پانی دا نام دے وے، اللہ دے کولوں توبہ کرن، اللہ انہاں دیاں نہراں خشکی نہ ہون دے وے۔ اے جی اللہ دیاں رحمتاں، اللہ دیاں کرم نوازیاں۔ اگلا تیرواں پوائنٹ سن دے جاؤ نا، تیرواں پوائنٹ کی ہے نا، قناعت اختیار کرو، میں چھڑ دو، جتنا اللہ نے دے دیتا ہے او دے تے صبر شکر کر لو نا۔ حضرت مریم علیہ السلام دے کولے فرشتہ ناموس فرشتہ آیا، آ کر کے کہن لگیا، اذ قالت الملائکۃ یا مریم ان اللہ اصطفاکی وطہرکی واصطفاکی علی نساء العالمین۔ اے مریم، اللہ نے تینوں پوری دنیا والیاں عورتاں دے وچوں اللہ نے تینوں چن لیا ہے، اللہ نے تیرا مرتبہ بلند فرما لیا ہے، اور فرمایا یا مریم قنوتی، اے مریم قناعت پسندی اختیار کر، اللہ نے جتنا عطا فرمایا ہے نا او دے تے خوش ہو جا، میں تے ہائے ہائے نہ کر۔ مریم مرک ارکوئی ارکوئی وسجدی وابو
باوجود ہی اللہ دی عبادت کر، اللہ دے حضور سجدے کر، رکوع کر، رب نو منا لے، اللہ تینو بندہ کتے اے نہ ہوئے نا، اللہ نے فرمایا نا الہاکم التکاثر، مالک الملک نے فرمایا مال دی کثرت نے انہاں نو ہلاک کر دیتا، حتی زرتم المقابر، حتی کہ قبراں ویکھ لیاں، کی قبرستان اندر چلے گئے، قبراں ویکھ لیاں، لیکن پھر بھی مال مال کر دے رہے، پتہ بھی یہ مرنا ہے لیکن پھر بھی مال مال کر دے رہے۔ اتھو تک اگلی بات کر کے اپنی باتاں نو مختصر کریے اور بات نو ختم کریے، وقت کافی زیادہ ہوندا پیا ہے۔ کہ اگلی بات یہ ہے، چودواں سبب یہ ہے رزق دے اندر برکت دا، کہ بندہ اللہ اگر توفیق دوے بندہ حج تے عمرہ کرے، اللہ اے دے نال وی، کیوں نبی پاک نے فرمایا نا تابعو بین الحج والعمرتی فانہما ینفعان الفقر والذنوب، نبی پاک نے فرمایا تسی حج تے عمرہ کریا کرو، اے دے نال اللہ تہاڈی فقیری نو دور فرما دے گا، اللہ تہاڈے گناہاں نو دھو دے گا، سبحان اللہ۔ اگلی بات کر کے اپنی بات نو مکمل کریے، عبادت الہی واسطے وقت نکالیا کریے، وقت کڑیا کریے، اللہ دی وجہ تو برکت داخل فرماندا ہے نا، کیونکہ اللہ دی بندی بی بی حنہ علیہ السلام کہندیاں نا ربی انی نظرت لک ما فی بطنی محررا، اپنے رب واسطے نظراں کدے واسطے؟ اللہ واسطے۔ نیازاں کدے واسطے؟ اللہ واسطے۔ وقت عبادت دا کڈنا کدے واسطے؟ اللہ واسطے۔ اور طریقہ کدا؟ نبی محترم صلی اللہ علیہ وسلم دا طریقہ اپنانا، پھر اللہ مال دے اندر برکتاں نازل فرماندا ہے، اولاد نو فرما بردار بناندا ہے، گھراں دے اندر سکھ چین عطا فرماندا ہے۔ اور دعا کریے کہ جو اسی 15 چیزاں اج دے اس سبق دے اندر پڑھیاں نے، اللہ سانو اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ کیڑیاں کیڑیاں چیزاں نے؟ سب تو پہلی بات ایمان، عمل صالح، ایمان اور عمل صالح، نیک عمل اور ایمان لے کر کے آنا۔ دوسری بات اللہ دے حضور تقوی اختیار کرنا۔ تیسری بات کہ تلاوت قرآن پاک کرنا۔ اور اگلی چوتھی بات رب دے حضور شکر کرنا۔ پنجویں بات اللہ دے حضور توکل کرنا، اللہ تے بھروسہ کرنا۔ چھٹی بات اللہ دے حضور دعا کرنا۔ اور ستویں بات اللہ دے راستے دے اندر خرچ کرنا۔ اگر اٹھویں بات یہ ہے کہ صبح دے وقت رزق تلاش کرنا، یہ بھی ببرکت ٹائم ہے۔ اگے نویں بات کہ خرید و فروخت دے اندر لالچ تو کام نہیں لینا۔ ہاں بندہ اپنا حق لے سکتا ہے، مگر خرید و فروخت دے اندر جھوٹ نہیں بولنا، سچ تو کام لینا ہے، یہ بھی رزق دا سبب ہے۔ اگلی بات کہ لالچ تو بچنا، کسے معاملے دے اندر بھی بے جا لالچ، لالچ تو مراد رشوتاں وغیرہ یہ وہ، جنہیں نجائز ذرائع نے لالچ دے زمرے اندر آندے نے۔ اگلی بات گیارہویں بات کہ والدین دے نال حسن سلوک اور رشتے دانا دے نال اچھے تعلقات استوار کرنا، یہ بھی رزق دے اندر برکت دا سبب بن دے نے۔ اگلی بات اللہ دے حضور زیادہ تو زیادہ توبہ استغفار کرنا، یہ بھی اللہ دے حضور رزق دے اندر برکت دا سبب بن دے نے۔ اگلی بات قناعت پسندی اختیار کرنا، ہائے ہائے تے ہپ ہپ تے ہائے ہائے، ہائے دنیا، ہائے میرا مال، ہائے کاروبار، ہائے فلاں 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 فلاں، اللہ نو بھول جاوے بندہ، اپنے رشتہ داراں نو بھول جاوے بندہ، غریب مسکین لوگاں نو، مسافر لوگاں نو بھول جاوے بندہ، رب تے دینا چھڑ دوے، ہائے ہائے کردا پھرے، یہو جیاں گلاں نہ کرے، بلکہ قناعت کرے جو اللہ نے دتا ہے او دے تو خوش ہو جاوے، اور او دے وچوں اللہ دے راستے دے اندر خرچ کرے۔ پھر اگلی بات حج اور عمرے دی سعادت حاصل کرے۔ آخری بات یہ ہے عبادت الہی دے واسطے وقت نکالے۔ جو بندہ اے 15 کم کردا ہے، اللہ کدی وی او دا رزق نو بے برکتا نہیں کر دے، اللہ او دے رزق نو با برکت فرما دیندے نے۔ دعا ہے کہ اللہ تعالی ساڈے اج دے اس سبق نو سمجھنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔